پر نبی ابراہیم نے پتر نو زمین تے لٹا لیا ہے چھری ہاتھ وچ پھڑ لئیے اللہ رب العالمین فرماندے نے وَقَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ ابراہیم جڑے انج دے نیکوکار ہونا اسی انہاں نو بہتری جزا دیا کرنے اسی بڑا بڑا امتحان لیا ابراہیم کوڑوں فیصلہ پا دیا اے دے نو بڑا امتحان کیے کہ باپ نو حکم پتر دی گردن تے چھری چلانی ہے باپ تے پتر نو بھوکا ویکھ کے برداشت نہیں کرتا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کر قربانی سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کر قربانی خواب تھا جو آیا رب کے خلیل کو قربان کر رہے ہیں وہ اسماعیل کو خواب تھا جو آیا رب کے خلیل کو قربان کر رہے ہیں وہ اسماعیل کو سمجھے تھے ابراہیم کہ یہ حکم ہے ربانی لو آ گئی قربانی مومن کر قربانی لو آ گئی قربانی مومن کر قربانی فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان فرمایا اسماعیل کو بیٹے فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان سنتے ہی اسماعیل نے فوراً یہ بات مانی لو آ گئی قربانی مومن کر قربانی سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کر قربانی بیٹے کو باپ نے سیدھا لٹا لیا گردن پہ تیز چھری کو لا کر ٹکا دیا بیٹے کو باپ نے سیدھا لٹا لیا گردن پہ تیز چھری کو لا کر ٹکا دیا جبرائیل لے کے آئے وہی دمبا آسمانی لو آ گئی قربانی مومن کر
کر قربانی لو آ گئی قربانی مومن کر قربانی اللہ کو ابراہیم کی آئی ادا پسند ہر ایک مسلمان کو رب نے کیا پابند اللہ کو ابراہیم کی آئی ادا پسند ہر ایک مسلمان کو رب نے کیا پابند تا حشر ہے خلیل کی سنت ہمیں نبھانی لو آ گئی قربانی مومن کر قربانی سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی لو آ گئی قربانی مومن کر قربانی مختصر حمد و ثنا اور درود و سلام سے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات عزیز وقار جو ایام گزر رہے اللہ تعالیٰ دے ہاں پورے سال اندر ان تو ود کے عظمت والے فضیلت والے ایام اور کوئی ایام نہیں اے دن اللہ دے محبوب دن اللہ دے پسندیدہ دن صحیح بخاری اندر روایت رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ ماہ ذوالحجہ دا پہلا عشرہ پہلے 10 دن انہاں دے وچ کیتا گیا نیک عمل سال دے باقی تمام دناں دے نیک عمال نالوں افضل ہے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اللہ دے رستے اندر جہاد کرنا لو بھی افضل نہیں اور میں ہاں جہاد کرنا لو بھی افضل نہیں اللہ مگر وہ مجاہد جو اپنا مال اور اپنی جان لے کے اللہ دے رستے اندر نکلیا تے واپس پھر ان دی جان بھی نہیں آئی تو نہ مال بھی نہیں باقی تمام اعمال جڑے نہیں وہ انہاں دناں دے نیک عمل دا مقابلہ نہیں کر سکتے یہ دن اتنے فضیلت والے اور یہ وہ دن نے جنہ دنہ اندر اللہ تعالیٰ نے دین اسلام نو تکمیل بخشی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا قرآن پاک کی آیت مبارکہ انہاں دینہ دے اندر نبی پاک علیہ السلام حجۃ الوداع دے موقع تے خطبہ ارشاد فرما رہے سن یہ آیت کریمہ نازل بعض یہودی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے جناب عمر تو آڈے نبی دے اللہ تعالیٰ نے ایک ایسی آیت نازل کیتی ہے اگر وہ ساڑھے تے نازل ہوندی کہ اسی اس دن نو عید دا دن شمار کر فرمایا کیڑی آیت یہودیاں نے کیا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا جدوں یہ آیت پڑھی نا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا پھر تو آڈے علم اندر نہیں اے 9 ذوالحج نو آیت نازل ہوئی تے 10 ذوالحج ساڑھا بھی ہیتا دینی یعنی انہیں فضیلت والے دن پھر نبی پاک علیہ السلام نے فرمایا 9 ذوالحج ایسا مبارک دن ہے کہ سال اندر ایسا کوئی دن نہیں جس دن اللہ سب تو زیادہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دا اس دن اللہ جہنم کو آزادی عطا کر دینا اپنے بندیاں اور ایک حدیث اندر فرمایا جڑا بندہ یوم عرفہ دا روزہ رکھدا ہے 9 ذوالحج دا اللہ تعالیٰ اس بندے دے 2 سال دے گناہ معاف کر دے ایک سال جڑا گزر گیا ہے ایک سال جڑا آن ہے
کڈا اللہ دا فضل ہے، کڈا اللہ دا کرم ہے بھی وہ سال جی اسی گزاریا بھی نہیں۔ اللہ پہلے گناہ معاف کر دینے جڑا بندہ 9 ذوالحج یوم عرفہ دا روزہ رکھے، لہذا اس روزے دا اہتمام۔ پھر 10 ذوالحج یوم النحر، جس دن اسی قربانی کرنے ہیں، اللہ تعالیٰ دے ہاں سال دے تمام دنوں تو افضل دن 10 ذوالحج۔ عید اعمال سب تو زیادہ اہمیت اور عظمت والے، قربانی دے جانور عید تو دوسرے دن بھی ذبح کیتے جا سکتے ہیں، تیسرے دن بھی ذبح کیتے جا سکتے ہیں، بعض محدثین دا اتفاق ہے کہ چوتھے دن بھی کیتے جا سکتے ہیں، مگر 10 ذوالحج یوم النحر ہے، اس دن دی جڑی فضیلت ہے وہ باقی دنوں دی نہیں۔ اے اللہ دے محبوب دن نے، انہاں نو ضائع نہ کرو، انہاں دے اندر زیادہ تو زیادہ اللہ دا ذکر، تسبیحات، نماز دی پابندی اور اللہ رب العالمین کو دعاواں کثرت دے نال نیک عمل کرو۔ اے دن بڑی اہمیت دے عامل نے، اے دن رمضان دے مہینے تو بھی افضل دن جے، اسی رمضان اندر بڑا اہتمام کرنے تے انہاں دناں دا سانوں پتہ ہی نہیں۔ یہ بڑی اہمیت ہے، جتھے اسی باقی اعمال کر رہے ہیں اتھے اسی ماشاءاللہ پورے زور شور نال محنت کر کے قربانی دے جانور خریدے، کچھ لے رہے ہیں، کئیاں نے لینے نے انشاءاللہ، کہ اسی عید والے دن اللہ دے رستے ذبح کر۔ بھائی قربانی حضرت ابراہیم علیہ السلام کی سنت ہے، اور قربانی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت۔ قربانی دی بڑی اہمیت، بعض محدثین نے صاحب استطاعت لوگاں تے قربانی نو فرض قرار، یعنی قربانی صاحب استطاعت بندیاں تے فرض، اور یہ دی اہمیت دا اندازہ ہے تو لاؤ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ صاحب حیثیت ہون دے باوجود قربانی نہیں کرتا، اللہ دے رستے خون نہیں بہاندا، او ساڈی عیدگاہ دے قریب بھی نہ، یعنی اللہ دے نبی نے اس بندے نو نا پسند جانے جنہوں اللہ نے مالی وسعت دیتی ہے پھر بھی قربانی نہیں کرتا۔ قربانی کرنی ہے اللہ دی رحمت دے نال، مگر جڑی بات سمجھن والی ہے، آیا قربانی کرنا صرف ایک جانور موٹا تازہ لے کے ذبح کر دینا تے گوشت بانٹ دینا اینا ہی کام ہے؟ نہیں بھائی، قربانی اللہ تعالیٰ نے سانو ایویں نہیں حکم دیتا، یہ دی اندر بڑے اسباق نے ساڈے واسطے، قربانی دے بڑے مقاصد نے جو اللہ رب العالمین نے سانو سمجھائے نے، سانو انہاں تے غور کرنا چاہیے، ان مقاصد نو سمجھنا چاہیے، ان اسباق نو حاصل کرنا چاہیے۔ آؤ ذرا میں آج دی گفتگو دے اندر جو معروضات بڑے سامنے عرض کرنا چاہنا، قربانی کے مقاصد، قربانی دے مقاصد کی، اللہ نے قربانی دا حکم کیوں دیتا ہے، اور قربانی اندر سانو کی دروس حاصل ہوندے، سبق کی مل دے۔ آؤ اللہ دے قرآن دے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، یہ ڈبنگ تھوڑی کٹاؤ۔ اللہ رب العالمین فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے کل محبوب فرما دیجئے، اعلان کرو ان صلاتی، بے شک میری نماز، و نسکی، اور میری قربانی، و محیایا، اور میری زندگی، و مماتی، اور میری موت، للہ رب العالمین۔ اللہ فرماندے نے سنیو، اعلان کرو اس بات دا کہ میری نماز بھی میرے اللہ واسطے، میری قربانی بھی میرے اللہ واسطے، میری ساری زندگی اللہ واسطے، اور میری موت بھی اللہ واسطے۔ اللہ اکبر حضرات محترم، اے اپنا دستور بنا لو، اے اپنا منشور بنا لو، اے اپنا عقیدت نظریہ بنا لو۔ ہر عمل،
ہر نیکی ہر خیر دا کم کائنات دے رب واسطے کرنا ہے اللہ اکبر اللہ رب العالمین دی خوشنودی واسطے کرنا ہے مالک دی رضا واسطے کرنا ہے اللہ اکبر اے جڑا لفظ قربانی ہے ایک قرب دے وچوں ہے قربانی دا مطلب ہے قرب حاصل کرنا بندہ دنیاوی اعتبار نال وی کسے واسطے کوئی قربانی ہو تو ہی دیندا ہے جدوں بندے نوں اوندا قرب حاصل کرن دی خواہش ہوئے بندے نوں دے قریب جان دی خواہش ہوئے اللہ اکبر قربانی دا مقصد بھی اللہ دا قرب حاصل کرنا ہے کہ اللہ دا قرب ادوں ہی حاصل ہوئے گا جدوں قربانی اللہ واسطے ہوئے گی توجہ کرے آجے غور کرے آجے اس آیت کریمہ نوں پڑھ کے قربانی دا سانو پہلا مقصد پتہ ہے کی سمجھ جاندا ہے توجہ کرے آجے غور کرے آجے جان دیو فیصلہ پا دیو اللہ تعالیٰ نے ڈائریکٹ حکم نہیں دیتا بلکہ اللہ نبی پاک علیہ السلام کوڑو اس بات دا اعلان کروان دے پہنے ان صلاتی و نسکی فرمایا تسی لوگانوں کبو سونیو میری نماز بھی اللہ واسطے تے میری قربانی بھی اللہ واسطے اے دا فلسفہ کیے مشرقین مکہ جڑے نے اللہ اکبر و جانور پال دے تے پھر بتاں دے نام تے ذبح کریا کر دے سن جانورانو بتاں دے نام تے کٹیا کر دے سن کوئی لات دے نام تے ذبح کردا کوئی مناب دے نام تے ذبح کردا کوئی عزہ دے نام تے کوئی حبل دے نام تے دیگر بتاں دے نام تے ذبح کریا کر دے اللہ اکبر انہاں اپنی روٹین بنائی ہوئی ہے اے نیازاں بتاں دے نام تے دیندے سن اے نظراں بتاں دے نام تے دیندے سن اے صدقے بتاں دے نام تے دیندے سن اللہ فرماتے نے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی فرمایا سونیو تسی اعلان کر دیو میری نماز بھی اللہ واسطے تے میری قربانی بھی اللہ واسطے پیغام کی ملیا مقصد کی بیان کیتا گیا ہے او بتاں دے نام تے ذبح کر دینے سونیو تسی اللہ دے نام تے ذبح کرنا ہے حضرات محترم اللہ تعالیٰ دی عبادت ساڑھے تے فرد ہے تے عبادت دیاں قسمانے بدنی عبادت مالی عبادت قولی عبادت قربانی مالی عبادت دے اندر شمار ہوں دیئے اللہ اکبر عبادت کلے رب دی کرنی ہے یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون مولا کریم فرمان دینے عبادت میری کریا کرو کیونکہ میں تنو پیدا کیتا ہے میں توڑنو پالن واڑا ماں میں تنو دنیا تے گلایا ہے توڑے تو پہلے انوی میں ہی دنیا تے گلایا ہے حضرات محترم توجہ کرے آجے عبادت اللہ دی کرنی ہے مالی عبادت بھی اللہ دی بدنی بھی اللہ دی تے جناب قولی عبادت بھی اللہ دی اے مالی عبادت اندر شمار ہوں دی قربانی اللہ فرماتے نے سونیوں تسی اعلان کرو میری نماز بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے اللہ اکبر پیغام کی ملیا قربانی کرنے والے ہو قربانی دا پہلا مقصد ہے تو انو عقیدہ توحید سمجھانا قربانی دا پہلا مقصد ہے کہ توڑے کو عقیدہ توحید آ جائے لوگ غیران دے نام تے نظران نیاداں دین دینے تسی ایک رب دے نام دی نظر نیاد دینی ہے رب دے نام تے جانور دیبا کرنے نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صحیح مسلم دی روایت ہے آپ فرما دینے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ غیر اللہ دے نام تے جانور دیبا کردہ ہے او دیتے کائنات دے رب دی لانتے او بندہ لانتی ہے او بندہ بڑا بدبخت اور بد نصیب آدمی ہے جیڑا غیران دے نام تے ذبح کرے ذبح اللہ دے نام تے کرنا ہے اللہ فرماتے نے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر
وما اہل لغیر اللہ. مولا کریم فرماندے نے اسی تواڈے تے حرام کر دیتا ہے. کس چیز نو؟ فرمایا اسی مردار نو حرام کر دیتا ہے. جڑی چیز مر جائے اونوں اللہ نے حرام کر دیتا ہے. فرمایا وتاما، اور جدوں جانور ذبح کیتا جاندا ہے ایدیاں رگاں وچوں جڑا خون نکلدا ہے اینوں وی اللہ تعالی نے حرام کر دیتا ہے. اگے اللہ فرماندے نے ولحم الخنزیر، اور خنزیر دے گوشت نو وی اللہ نے حرام کر دیتا ہے. وما اہل لغیر اللہ، اور ہر اس چیز نو حرام کر دیتا ہے جدے تے غیر دا نام بولیا جائے. غیر دے نام دیاں نظراں بھی حرام نے، غیر دے نام دیاں نیازاں بھی حرام نے، غیر دے نام دے کٹے بھی حرام نے، غیر دے نام دے بکرے بھی حرام نے، غیر دے نام دے چھترے بھی حرام نے، غیر دے نام دا کھانا بھی حرام ہے، غیر دے نام دا پینا بھی حرام ہے. غیر اللہ دے نام دیاں نظراں نیازاں نہیں دینیاں. اللہ تعالیٰ دی لعنت دے ایسے بندے تے. حضرات محترم جانور جدوں بھی ذبح کرنا ہے اللہ دے نام تے ذبح کرنا ہے. معذرت دے نال میں اپنے معاشرے اندر ویکھیا ہے لوکاں نو کٹا پالیا جا رہا ہے. کادے لئی؟ اے فلاں بابا جی دے دربار تے ذبح کرن واسطے پالیا ہے، فلاں سرکار دی خشنودی واسطے پالیا ہے، فلاں بابے دے دربار تے لے کے جانا ہے. میں جناب صحیح رہن والا، مینوں پتہ ہے درباراں دا بڑا حلقہ ہے. حضرات محترم میں اکھاں نال ویکھے نے ایسے مناظر کٹے پالے گئے نے، دربار تے میلہ لگیا ہے تے میلے تے جا کے ذبح کیتے گئے نے، اوتھے لوکاں نوں کھلائے گئے نے. اللہ اکبر میرے محترم بھائیو، اے شرک نہیں تے اور کیے، اے اللہ رب العالمین دے نال بے وفائی نہیں تے اور کیے. جس نبی ابراہیم علیہ السلام دی سنت تے عمل کرنے ہویا تسی جانور ذبح کرنے نے عید والے دن. او نبی ابراہیم تے توحید دا لمبردار نبی سی. او نبی ابراہیم تے اللہ دی وحدانیت نو بیان کرن والا سی. اللہ اکبر کتے قوم نو چند ستارے تو جناب اللہ اکبر آگاہ کردیاں لوگاں نو توحید دا درس دیتا. کدی اپنے باپ نو مخاطب ہو کے توحید دا درس دیتا، کدی اپنی قوم نو مخاطب ہوئے تے رب دی توحید دا درس دیتا. کتے نمرود نو مخاطب ہوئے رب دی توحید دا درس دیتا. نبی ابراہیم علیہ السلام اللہ دی توحید بیان کرنے والے سن تے شرک تو اتنی نفرت کر دے سن، اتنی نفرت کرے. میں پچھلے جمعے اندر بھی دسے آئے جنہوں مشرکین انہاں دی برابری قوم والے آکھیا اے تے ساڈا باپ دادا انہاں دی پوجا پاٹ کردا سی. تے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے پھر تسی بھی جاگے لو تے تواڈے باپ دادا بھی جہالت دی موت مر گئے نے. اللہ اکبر نبی ابراہیم علیہ السلام دی جنہوں انہاں دے باپ تے انہاں دی قوم نے بتاں دے معاملے چ گل نہ منی، رب دی توحید تے ایمان نہ لے آئے. تے نبی ابراہیم فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ. فرمایا میری قوم والےو یاد رکھو میں قسم چکنا کائنات دے رب دی جس دن میرا ٹائم لگیا، جس دن موقع ملیا میں تاڑے بتاں دی خوب خبر لے لواں گا. پھر بتاں نو توڑیا رب دے خلیل پیغمبر، پھر بتاں نو جناب چورا چورا کیتا رب دے خلیل پیغمبر. حضرت ابراہیم علیہ السلام شرک نال نفرت کرنے والے سن، اللہ دی توحید دی علم بردار سن. تسی بھی توحید والے بن جو، تسی بھی اللہ رب العالمین دی وحدانیت تے ایمان لے کر کے آؤ، پھر تواڈیاں قربانیاں قبول نے. یاد رکھو جڑا مشرک بندہ ہے، جڑا اللہ نال شرک کرنے والا بندہ ہے، اس بندے دی کوئی نیکی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں. لہذا بھائیو شرک تو بعد آ جاؤ، ان الشرک لظلم عظیم. شرک سب تو بڑا ظلم ہے. اللہ اکبر اللہ نے ہر گناہ دی معافی دے دینی ہے، مگر مشرک بندے نو بغیر توبہ دے مر گیا یہ دن کوئی رعایت نہیں کیتی جائے گی. اللہ اکبر قربانی دا پہلا سبق تے پہلا درس کیے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین.
المجید. فرمایا دنیا کائنات دے لوگو اللہ فرماتے نے سونے اعلان کرو نا بے شک میری نماز بھی اللہ واسطے وے تے میری قربانی بھی اللہ واسطے وے. اللہ اکبر. حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے میرے محترم بھائیو پہلا مقصد سمجھ آیا کہ اللہ تعالیٰ تنو عقیدہ توحید سمجھانا چاہتے نے کہ اللہ دے علاوہ کوئی مالک دے خالق نہیں, اللہ دے علاوہ کوئی رازق دے داتا نہیں, اللہ دے علاوہ کوئی غوث آدم تے لجپال نہیں, اللہ دے علاوہ کوئی مشکل کشا تے حاجت روا نہیں. عقیدہ بنانے عقیدہ مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ غرام لوگو بن رب دے ماں سوائے مشکل کشا خدائے حاجت روا خدائے. نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکو ہے رب نو پھپدا تے چنگا لنگدا. نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکو ہے رب نو پھپدا تے چنگا لنگدا. سجدے تے سجدے کردا مومن کدی نہ رجدا. سجدے تیرے دی زینت سجدے تیرے دی زینت کیوں بن گی خانقاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے. ایاک نعبد و ایاک نستعین خالق مالک او داتا پختہ میرا یقین تیرے اگے ہی مولا جھک دی میری جبین تیرے اگے ہی مولا جھک دی میری جبین. دکھیاں لچار دایو دکھیاں لچار دایو کلا ہی آسرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے. نحن اقرب الیہ من حبل الورید حالے میں لب دشیری بندہ بڑا عجیب. نحن اقرب الیہ من حبل الورید حالے میں لب دشیری بندہ بڑا عجیب. بلدش خوص رب دی کیڑا تیرے قریب ریتاں تے چل جکیڑی پتھراں تے چل جکیڑی ٹھمکے او سن رہائے مشکل کشا خدائے حاجت روا خدائے. ساجد بشیر عزیزی مسجود ایک خدائے عابد اے دنیا ساری معبود ایک خدا ہے. طالب جہان سارا مقصود ایک خدا ہے مقصود ایک خدا ہے. منگتے فقیر سارے منگتے فقیر سارے کلا بادشاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے. فرمایا اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع
تشاء وتعز من تشاء وتذل من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اللہ اکبر حضرات محترم کائنات دا رب پوری کائنات دا مالک و خالق اللہ نو ذات دے اعتبار نال وی واحد جاننا ہے صفات دے اعتبار نال وی واحد جاننا ہے تے اللہ رب العالمین دی عبادت وچ وی کسے نو رب دا شریک نہیں بنانا جانور اللہ واسطے ذبح کرنے نے اے پہلا مقصد قربانی دا تے دوسرا مقصد سمجھیا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا سونے و اعلان کرو نا میری نماز بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے فیصلہ بادیو دوسرا درس کیے دوسرا مقصد کیے قربانی اللہ واسطے کرنی ہے ریاکاری واسطے نہیں کرنی قربانی اللہ واسطے کرنی ہے دکھلاوے واسطے نہیں کرنی قربانی اللہ واسطے کرنی ہے اپنی چودر جمان واسطے نہیں کرنی یعنی کرنا تے کام اللہ واسطے وے پھر دکھلاوا کس چیز دا پھر ریاکاری کس چیز دی لہذا میرے محترم بھائیو ریاکاری نہیں کرنی اس معاملے اندر ساڑھے بندے جناب ایک دوجے نو فون کر کے پوچھ رہے ہوں دے نے آمی قربانی لے لئیے جی لے لئیے کی لے آئی آندہ میں بکرہ لے آئے کنے کدہ لے آئی میں 70,000 دا بکرہ لے آئے اور تیرا تے حالی کوئی نہیں 70,000 دا ہی لئی پھرنا ہے میں لے آئی 5 لاکھ دا تو 70,000 دا ہی لئی پھرنا ہے میں اونٹ لے آئے 10 لاکھ دا تو 70,000 دا لئی پھرنا ہے میں بیڑا لے آئے 7 لاکھ دا اے میں جناب شوما ماری جاندہ ہے اے میں لوکانو جناب فون کر کے دسی جاندہ ہے کئی بندے اندیال نے آج کسی بیخ رہے ہو معاشری اندر اونٹ لے کے آئے انہوں نوایا انہوں جناب سونے پھول بوٹے بھی لا دیتے او دیتے جناب بڑے جناب محول بنا دیتے پھر روزانہ جناب پترانو کہندہ ہے لے جاؤ درہ محلے ٹور پھیر کے لے آؤ درہ دوسرے محلے بھی لے جائے جے ایدر والے محلے بھی لے جائے جے کیوں بھئی لوگ ویکھنگے متوجہ ہونگے پوچھنگے ایک کون لے کے آیا ہے ایک چودری لے کے آیا ہے ایک نمبردار لے کے آیا ہے فنام ڈیرے نے 3 اونٹ کرنے نے قربانی دے لو جناب اونٹ لے آندے قربانی واسطے نے تے شہر پورے فیصلہ بات دی ہو کیوں ہو رہی ہے لوگاں نو پتہ لگے بھی 3 اونٹ کرنے تے ساڑھے واسطے کرنے کسے تے احسان کرنے واسطے کرنے جی ویڑا لے آندہ جی ویڑا ہون تا اے بھی کام ہونا ایڈوانس ہو گیا ہون ماشاءاللہ ساڑھے کو فیس بک آگئی ساڑھے کو ٹک ٹاک آگئی او دیتے جناب میں پانی پلا رہے ہیں ہون جی میں نو چارہ پا رہے ہیں ہون جی میں دے ناخن سیٹ کر رہے ہیں جی ہون میں نو فلان کر رہے ہیں جی میں نو جناب گوشت کھلانا کوئی آندہ جی میں نو چاول کھلانا کوئی آندہ میں نو مربے کھواندہ پیاما بھائی کھوائی جاؤ اچھی بات ہے اللہ عجر دے گا مخاندے کنوں پیجے جناب لے جی ویڈیو بنائیے لوگ ویخ دینے لکھاں بندیاں میری ویڈیو ویکھیے میرے محترم بھائیوں قربانی اللہ واسطے کرنی ہے تیرے آکاریاں تو بچ جاؤ نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت دے لوگوں سب تو زیادہ مینوں تواڈے معاملے جس چیز دا ڈارے ہوئے کہ تسی شرکی اصغر نہ کرن لگ جاؤ اللہ دے نبی شرکی اصغر کنوں کیا جاندہ ہے فرمایا ریاکاری نوں کیا جاندہ ہے یعنی بندہ اللہ اکبر عمل کردائے اللہ واسطے نہیں وخان واسطے کردائے لوکاں دی اندر دکھلاوا کرنا واسطے کردائے لہذا ایسے عمل دا اللہ دی بارگاہ کوئی فائدہ نہیں ہونا آقا فرما دینے ریاکار بندے اللہ دی عدالت دے اندر آنگے تے اللہ رب العالمین فرمانگے میرے گل قاتلی آئے جے اونا مل جاؤ جنہاں نو وخان واسطے نیکیاں کر دے سی اونا کڑوں جا کے اجر لے لو میرے گل قاتلی واسطے آج کوئی
کچھ بھی نہیں ہے نا میرے محترم بھائیو ریاکاریاں نہ کریا کرو دکھلاوا نہ کریا کرو میں جناب 5 لاکھ دیاں قربانیاں کیتیاں میں 7 لاکھ دیاں قربانیاں کیتیاں میں 20 لاکھ دیاں قربانیاں کیتیاں اللہ اکبر میرے محترم بھائی یاد رکھ جدوں تک تیرے دل وچ اللہ دی رضا نہیں آئے گی جانور دے گردن تے چھری چلانا تے دور دی گل ہے تو اپنی گردن تے بھی چھری چلا چھڑے گا تیرا کوئی مول نہیں پینا اگر تیرے دل وچ رب دی رضا ہی کوئی نہیں اگر اللہ دی خوشنودی مطلوب کوئی نہیں پھر کی فائدہ انہاں قربانیاں دا کئی بندے سوچی پھر دینے مینوں 35 سال ہو گئے نے قربانی کر دیاں اے میں 2 کروڑ دیاں تے کر لیاں ہونیاں نے میں 2.5-3 کروڑ دیاں تے کر لیاں ہونیاں نے اے میرے وارے نیارے سیدھا جنت اندر بھائی جی اگر دل وچ اللہ دی رضا ہی نہیں سی تے 3 کروڑ نے کی تینوں فائدہ دینا ہے جے تیرے دل وچ اللہ رب العالمین دا پیار ہی نہیں سی بس دکھلاوے واسطے کام کیتے نے تے پھر تے اللہ شہید دی شہادت بھی رد کر دین گے خطیب دی خطابت بھی رد کر دین گے سخی دی سخاوت بھی رد کر دین گے لہذا میرے محترم بھائیو ریاکاری نہیں کرنی قربانی دا مقصد ہے کہ تواڈے دل اندر اللہ دی رضا آ جائے اللہ دی خوشنودی آ جائے تواڈے دل دی اندر پھر اللہ اکبر ذات محترم تواڈیاں قربانیاں اللہ دی بارگاہ وچ قبول کیتیاں جان گیاں لہذا میرے محترم بھائیو ایک گل توجہ طلب ہے ایک گل غور طلب ہے مسلمان بھائیو کہ اپنیاں قربانیاں اللہ دی بارگاہ دے اندر قبول کروانا چاہندی ہو تے پھر میرے مسلمان بھائیو تسی اس گل تے غور کر لو قربانی اللہ انہاں دی قبول کرن گے جنہاں دے دل اندر اللہ دی رضا ہوئے گی اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا سونیوں اعلان کر دیو بے شک میری نماز اور میری قربانی اور میری زندگی اور میری موت سارا کچھ اللہ واسطے وے اللہ واسطے کریں گا پھر قربانی دا مقصد پورا ہونا ہے اور قربانی دا تیسرا مقصد سمجھ لو مسلمان بھائیو اللہ رب العالمین فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اللہ رب العالمین فرماندے نے اے جڑا اسی تانوں حکم دیتا ہے قربانیاں دا جانور ذبح کرن دا نہ تے سانو ایندا گوشت پہنچدا اے نہ اس جانور دا سانو خون پہنچدا اے تے نہ سانو ایندی کوئی ضرورت ہے سانو تے اصل دے اندر مقصود ہے کہ تہاڈا تقوی ویکھنا ہے اسی تے تہاڈا تقوی ویکھنا چاہنے ہاں تہاڈی پرہیزگاری اللہ دے ہاں پہنچدی ہے حضرات محترم قربانی دا تیسرا مقصد ہے کہ تسی تمام احباب تقوی اختیار کر لو پرہیزگاری اختیار کر لو اللہ تو ڈرن والے بن جو یار ایک گل سمجھن والی ہے اے جڑے جانور نے اے جدوں جناب بپر جاندے نے اے جانور جدوں زدے پے جاندے نے تے پھر ویکھدے ہو نا ویڈیوز دے اندر 10 بندیاں دے قابو نہیں آندے 100 بندہ پیچھے لگیا ہے اے بندے مار کے بھی سٹ دیندے نے اللہ اکبر مگر اللہ تعالی دا کتنا فضل ہے اللہ نے تواڈے واسطے مسخر کر دیتے نے تسی انہاں دیاں گردناں تے چھریاں وی چلا لیندے جے تے اللہ تعالی تانوں انہاں تو محفوظ وی کر لیندے نے حضرات محترم گل یاد رکھو اوے رب تو نہ ڈرن والیا اللہ دا خوف دل وچ نہ رکھن والیا اللہ اکبر جڑی چھری جانور دے گردن تے چلدی پئی اے اے چھری تیری گردن تے وی چل سکدی اے اللہ اکبر اگر اللہ تعالی اس جناب 5 6 7 من دے جانور نو ایک من دے بندے دے ذریعے ٹوا کے چھری پھران تے قادر ہے تے اس 7 من دے بچے دے ذریعے اللہ تینوں وی تے کچلن تے قادر ہے اللہ اکبر اللہ کہندے نے میں تقوی چاہنا وا پرہیزگاری چاہنا وا تواڈے دل اندر ہر عبادت دا مقصد اصل دے اندر تقوی ہے اللہ اکبر فرمایا اسی تانوں تاں حکم دیتا ہے سانو ایندا گوشت نہیں چاہیدا اے تسی آپ ہی کھا جانا ہے سانو ایندا خون نہیں چاہیدا اے تے ہی ضائع ہو جانا ہے سانو تواڈا تقوی چاہیدا ہے تواڈی پرہیزگاری چاہیدی ہے للہیت چاہیدی ہے تواڈے دل دے اندر اللہ رب العالمین دا پیار چاہیدا ہے لہذا تقوی اختیار کرنا ہے قربانی دا تیسرا مقصد ہے کہ اپنا تقوی اختیار کر لئیے تقوی کس چیز دا
دا نام ہے۔ اللہ اکبر۔ صحابہ کرام مثال دیا کرتے سن جویں بندہ ایک خاردار جھاڑیاں دے وچوں گزر رہا ہوے کسے پیا بہانی علاقے دے اندر تے بندہ انہاں جھاڑیاں وچوں لنگھن لگیا اپنے آپ نو اپنے لباس نو سمیٹ لیندا ہے تے جھاڑیاں دے وچوں ویکھ ویکھ کے چلدا ہے کوئی خاردار جھاڑی میرے جناب پاؤں تے نہ لگ جائے میری لات تے نہ لگ جائے کوئی ایسی چیز میرے کپڑیاں نو داغدار نہ کر دے بندہ سنبھل سنبھل کے چلدا ہے۔ فرمایا تقوی بھی یہ چیز دا نام ہے۔ اس زندگی دی اندر بڑیاں برائیاں دیاں جھاڑیاں آن گیاں تواڈے سامنے کتے بدکاریاں والی جھاڑی فحاشیاں والی جھاڑی سود والی جھاڑی رشوت والی جھاڑی اللہ اکبر مال لٹن والی جھاڑی بڑیاں جھاڑیاں آن گیاں۔ فرمایا تسی نہ تو بچ بچ کے گزرنا ہے اللہ تو ڈر کے گزرنا ہے۔ اللہ اکبر تواڈا ایمان یقینی ہونا چاہیے کہ میرا رب مینوں ہر جگہ تے ویکھدا پیا ہے۔ اللہ تے رب العالمین دی ذات ہر جگہ ناظر ہے۔ اللہ نو ہر چیز دا علم ہے۔ اللہ سینے تے چھپیاں رازاں نو جاندا ہے۔ اللہ اکبر تقوی اختیار کرنا ہے۔ حضرات محترم پرہیزگار بن جاؤ۔ اوے چوریاں کرن والیا چوریاں تو بعد آ جا بدماشیاں کرن والیا بدماشیاں تو بعد آ جا زنا کرن والیا زنا تو بعد آ جا۔ اسی اج جانور لین واسطے جانے ہاں تے جانور لین لگے ہاں اسی ویکھنے ہاں اے جانور اکھ تو کانا تے نہیں ہے اے جانور جڑا ہے اے پیر تو لنگڑا تے نہیں ہے اس جانور دا سنگ تے نہیں ٹوٹیا اے دے کم تے نہیں پھٹے ہوئے اے جانور بیمار تے نہیں اے جانور بوڑھا تے نہیں ہو گیا۔ اسی بڑی تحقیق کرنے ہاں اسی بڑیاں چیزاں نو ویکھنے ہاں جانوراں دے اندر۔ اوے سونیا جانوراں دے عیب ویکھن والیا کدی ایتھے وی چاتی مار کے اپنے عیب وی ویکھیا کر۔ اوے جانور ہی سونا لبنا ہے انسان بھی تے سونا ہونا چاہیے۔ جنہیں جانور دی گردن تے چھری چلانی اللہ واسطے اے عیباں دا بھریا ہوئے تے جانور جناب عیباں تو پاک ہوئے اے کیڑی گل ہے۔ اللہ اکبر۔ اس جانور تے چھری چلان تو پہلا زنا والی جھاڑی تے چھری پھیریا کر۔ اس جانور دی جان تے چھری چلان تو پہلا اللہ اکبر بدماشیاں تے فحاشیاں والے گناہاں تے چھری پھیریا کر۔ اس جانور تے چھری پہلا جناب چلان تو پہلا اپنیاں کمبیاں حرکتاں تے سود اور رشوت تے جوے والے مال تے بھی چھری پھیریا کر۔ انہاں کماں تو بھی بعد آ جا۔ اللہ اکبر۔ کی فائدہ لبے گا جدوں تو رشوت دے پیسیاں دی قربانی کریں گا جوے دے پیسیاں دی قربانی کریں گا تو سود دے پیسیاں دی قربانی کریں گا۔ چودھری جی تہاڈا کم ہو گیا ہے اونے کہ پھر ساڈے لائق کی قربانی کرنی ہے۔ کی کرنا ہے؟ قربانی کرنی کدے واسطے؟ اللہ واسطے۔ کیڑے پیسے نال؟ رشوت دے پیسے نال سود دے پیسے نال بلے بھئی حج بھی کیتی جاندی ہو تے لو بھی پیتی جاندی ہو کمال نہیں کر دیتی؟ نہیں میرے مسلمان بھائیو کوئی فائدہ نہیں پھر ایسے کام دا۔ یاد رکھو حرام خور بندہ حرام خور بندہ اللہ دے گھر بیت اللہ دا غلاف پکڑ کے او دے نال لپٹ کے اللہ کو دعا منگے اللہ فرماندے نے جا چلا جا تیرا کھانا حرام دا تیرا پینا حرام دا تیرا پہننا حرام دا ساڈے کول تیرے واسطے کچھ بھی نہیں ہے۔ اللہ اکبر۔ حرام خور بندے دی اللہ کوئی نیکی قبول نہیں کردا۔ تے بھی فیصلہ بادی سمجھ لو حرام صرف شراب ہی نہیں ہے حرام صرف سود ہی نہیں ہے حرام صرف رشوت ہی نہیں ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم بہناں دے پلاٹاں تے قبضے کرن والے ہو اے بھی حرام ہے بیٹیاں دے حق مارن والے ہو اے بھی حرام ہے۔ اللہ اکبر۔ بھراواں دی وٹ بنی تے قبضے کرن والے ہو اے بھی حرام ہے۔ اوے جویں شراب حرام ہے ایویں رشوت دے پیسے نال لے آیا جوس بھی حرام ہے سود دے پیسے نال لے آیا اللہ اکبر۔ بکرے دی کڑائی بھی حرام ہے ایویں حضرات محترم بہناں دے پلاٹاں تے قبضے کر کے اس مال دے نال یتیماں دے مال لٹ لٹ کے 10-10 لاکھ دیاں قربانیاں کرنا بھی شریعت اندر حرام ہے۔ حرام دا کوئی فائدہ نہیں ہونا۔ اللہ فرماتے نے اسی تقوی ویکھنا چاہنے ہاں اسی پرہیزگاری ویکھنا چاہنے
چاہنے ہاں تواڈے دل دی اندر تقوی ہے کہ کوئی نہیں اللہ رب العالمین دی رضا ہے کہ کوئی نہیں لہذا میرے مسلمان بھائیو توجہ کرے آجے غور کرے آجے تقوی اختیار کرنا ہے اگلی گل تے غور کرنا میرے مسلمان بھائیو تو چوتھا کام کی کرنا ہے قربانی دا چوتھا مقصد کی ہے قربانی دا چوتھا مقصد ہے اطاعت رسول قربانی سانو نبی پاک دی اطاعت سمجھان دیئے اللہ دے نبی دے طریقے سمجھان دیئے اسی جانور لینا ہوئے نا تے اسی بیخنے ہاں جانور موٹا تازہ ہونا چاہیے دائے جانور بے عیب ہونا چاہیے دائے جانور دندہ ہونا چاہیے دائے اسی بڑیاں چیزاں نو میکھنے ہاں قربانی دا دن آندائے اللہ اکبر بندے کہیں دینے یار عید دی نماز پڑھ کے کوئی چیز نہیں کھانی کیوں بھئی اپنی قربانی دا گوشت کھانا ہے کیوں اگے سنت رسول ہے نبی پاک دا طریقہ ہے اچھا جی اللہ اکبر بڑیاں چیزاں میکھنے ہاں جانور نو ذبح کرن لگے ہاں انہاں چیزاں نو ویکھنے ہاں کیویں ذبح کرنا ہے کیویں نو لٹانا ہے جانور ذبح کرنا ہے کی پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر قاتلی ساریاں چیزاں دا تمام کرنے ہاں چونکہ اللہ دے نبی دا حکم ہے وے حضور دا طریقہ ہے وے یار چل آکھ تو کانا ہی جانور لے آؤ سستا لب جانا ہے آندہ نہیں اللہ دے نبی نے منع کیتا ہے اللہ اکبر ان میں ایمانداری نال دسیا جے اللہ دے نبی نے صرف قربانی تے کانا جانور ذبح کرن تو ہی منع کیتا ہے یا اللہ دے نبی نے شراب تو بھی منع کیتا ہے اللہ دے نبی نے زنا تو بھی منع کیتا ہے اللہ دے نبی نے بدکاریاں تو بھی منع کیتا ہے اللہ دے نبی نے رشوت تے سود تو بھی منع کیتا ہے اللہ اکبر لو جی اسی جانور نو بسم اللہ اللہ اکبر کہہ کے ذبح کرنا ہے یار کیوں پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر کچھ اور پڑھ لو ایمیں بھی تے ذبح ہو جانا ہے جانور آندہ نہیں انجی ذبح کرنا ہے کیونکہ اللہ دے نبی نے حکم دیتا ہے انہوں انجی ذبح کرنا ہے کہ اللہ دے نبی نے یہی حکم تے نہیں دیتا اللہ دے نبی نے یہ بھی حکم دیتا ہے جنہوں اذان آجے دکانہ بند کر کے مسجد جا جانا ہے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اللہ اکبر والدین دے سامنے اچھا نہیں بولنا یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اپنیاں بہناں نو پریشان نہیں کرنا یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے دھیاں دے حق نہیں مارنے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اپنیاں بیویاں نال اس نے سلوک کرنا ہے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اللہ اکبر اپنی اولاد نو دیندار بنانا ہے یہ بھی تے اللہ دے نبی دا حکم ہے اللہ اکبر ویر جی من مرضی دے حکم منی جاندے ہو تے جتھے جناب اپنی برادری دی گل آئے رشتہ داریاں دی گل آئے اوتھے نبی پاک دا حکم اوے قربانی دا جانور خریدن واسطے حضور دے سارے حکم پہ مننا ہے شادی تے نبی پاک دی کوئی گل بھی نہیں مندا فوت کی تے من مرضی دیاں رسماں کرن لگ جانا ہے اللہ فرما دے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم فرمایا لوگو ایمان والے ہو اللہ دی اطاعت کریا کرو اللہ دے رسول دی اطاعت کریا کرو ولا تبطلوا اعمالکم من مرضیاں کر کے خواہشات دی پیروی کر کے اعمال ضائع نہ کر لیا جے برباد نہ کر لیا جے لہذا میرے محترم بھائیو توجہ کرو غور کرو میرے بھائیو اللہ اکبر حضور دی اطاعت ہر معاملے اندر کرنی ہے ایک قربانی درس دین دی پئی ہے ایک قربانی سبق دین دی پئی ہے ایک قربانی دا مقصد ہے نبی پاک علیہ السلام نے عید الاضحیٰ دی نماز پڑھائی تے آقا فرماندے نے جاؤ میرے صحابہ جا کے قربانیاں کرو اپنے جانور ذبح کرو ایک صحابی کہندا اللہ دے نبی میں تے جانور ذبح کر بھی آیا ہاں عید دی نماز تو پڑھے نیت اچھی سی کہ دیر ہو جاندی ہے تے بھوک لگ جاندی ہے تے میں پہلے ہی جانور ذبح کرنا واپس آواں گا گوشت تیار ہونا تے آواں گا تے پہلے اپنے بھراواں نوں دوستاں نوں کھانا کھلا دیاں گا بعد قربانیاں کراں گے اللہ دے نبی میں تے کر بھی لئی فرمایا جا کھا لے گوشت حلال ہے پر قربانی نہیں ہوئی کیتی بھی عید والے دن صحابی رسول نے کیتی نمازی بندے نے حلال کھان والے بندے نے توحید پرست بندے نے کیتی پر حضور دا طریقہ نہیں اپنایا اسی بھی یہی گل بھائیاں نوں سمجھانے ہو بھائی اے کام جڑا کردی ہوئے نبی پاک دا طریقہ نہیں آندے منع مخاؤ کتے لکھے منع مخاؤ عجیب بات ہے جی اللہ دے نبی نے ایک کام کیتا ہی نہیں تے پھر او دا منع کیویں تانوں مخائیے
ਇਹ ਕੰਮ ਹੋਇਆ ਹੀ ਨਹੀਂ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਮਨਾ ਕੀਤਾ ਜਾਏ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕੀਤਾ ਹੀ ਨਹੀਂ ਮਨਾ ਵਿਖਾਓ ਜੀ ਆ ਕੁਰਾਨ ਹੀ ਪੜਿਆ ਜੀ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਐਵੇਂ ਬਾਬੀਆਂ ਨੂੰ ਫਿਕਰ ਲੱਗ ਗਿਆ ਜੀ ਐਵੇਂ ਸਾਡੇ ਤੇ ਫਤਵੇ ਲਾਣ ਲੱਗ ਉਹ ਭਾਈ ਸਾਨੂੰ ਫਿਕਰ ਇਹ ਵੀ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਅਮਾਲ ਮਰਜ਼ੀ ਦੇ ਮੁਤਾਬਕ ਕਰਦੇ ਹੋ ਇਹਨਾਂ ਦਾ ਮੁੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਪੈਣਾ ਜਾਲੀ ਕਰੰਸੀਆਂ ਨਹੀਂ ਚੱਲਣਗੀਆਂ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਅੰਦਰ नबी पाक दा तरीका इख्तियार करो सहाबी रसूल ने ईद वाले दिन जानवर ज़िबा कीता है पर नमाज तो पहले कर लिया है अल्लाह दे नबी फरमांदे कुर्बानी नहीं होई लिहाजा मेरे मोहतरम भाइयों तुसी भी इस चीज़ दा एहसास करिया करो कुर्बानी सानू नबी पाक दी इताअत सिखांदी है अल्लाह दे नबी दी इत्तिबा दा तरीका समझांदी है अल्लाहु अकबर गौर करिया जे तवज्जो करिया जे मेरे मोहतरम भाइयों चौथे नंबर ते कुर्बानी सानू की दरस देंदी है कुर्बानी सानू दरस देंदी है मेरे भाइयों कुर्बानी दा अल्लाहु अकबर पंजवां मकसद है कुर्बानी दा मेरे मोहतरम भाइयों जज्बा सार आप भी खाना है ते लोकां नूं भी खवाना है कुर्बानी इस चीज़ दा दरस देंदी पई है नबी पाक अलैहि सलाम ने फरमाया जानवर ज़िबा कर दियो अल्लाहु अकबर इंदा गोश्त खाया भी करो खिलाया भी करो अल्लाहु अकबर हज़रत मोहतरम कुर्बानी दा जानवर ज़िबा करके एदा गोश्त आप भी खाना है अहलो अयाल भी खवाना है ते गरीबा मस्कीना मोहताजा भी खवाना है अल्लाह फरमाते ने मुसलमान ते मुसलमान दी ते पहचान है वे ओदे दिल अंदर एहसार होंदा है दूजियां नूं तरजीह देण वाला मुसलमान होंदा है साडे बंदियां बेअजीब काम ने इत्थे जनाब बकरा ज़िबा कीता ओदी इकरान साइड ते कर दियो ये किधर भेजनी है ये साडी लाहौर एक बेटी रहिंदी है ओदे वल भेजनी है पार्सल करन ओना कुर्बानी नहीं कीती नहीं ओना ते 10 बकरे कीते पर साडा तां हक बनदा ते गवांढियां दे घर भावें शोरा भी ना हो ਇਹ ਕਾਦਾ ਜੀ ਅੰਦਾਜ਼ ਹੈ ਬਈ ਉਹਨਾਂ 10 ਕੁਰਬਾਨੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਭੇਜੀ ਜਾਂਦੇ ਉਹ ਭਾਈ ਜ਼ਰੂਰਤ ਤੇ ਇਸ ਬਾਤ ਦੀ ਹੈ ਵੀ ਮਹੱਲੇ 'ਚ ਵੇਖੋ ਵੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕੋਲ ਇਸਤਤਾਅਤ ਨਹੀਂ ਸੀ ਵਿਚਾਰੇ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਮਾਲ ਹੀ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਲੱਭਿਆ ਹੀ ਕੁਛ ਨਹੀਂ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਇਹ ਜਨਾਬ ਅਦਲਾ ਬਦਲਾ ਹੋ ਰਿਹਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਨਾ ਬੱਕਰਾ ਭੇਜਾਂਗਾ ਤੁਸੀਂ ਦੁੰਬਾ ਭੇਜਣਾ ਸਾਡੇ ਵੱਲ मैं वेड़े का गोश्त भेजना ते तुसीं साडा वड्डा बाबा ना जिहड़ा ओह वेड़ा खांदा नहीं तुसीं कट्टे दा सानू खिला ये ते लैण देण अगे पिछे भी होंदे ही की फायदा ऐसी कुर्बानी दा कि तेरे मुहल्ले दे गरीब कुर्बानी वाले दिन भी गोश्त तो महरूम रह जान यतीमां नूं उस दिन भी गोश्त दा टुकड़ा ना लभे मस्कीनां दे घर उस दिन भी चुल्हा ना जले की फायदा फिर इन्हां करोड़ां दियां कुर्बानियां दा की फायदा इन्हां लखां दियां कुर्बानियां दा हमसाया आया शाम नूं भाईजान कोई साडा भी हिस्सा रखिया तू किथे चला गया सी तैनूं पता नहीं असीं 6 जानवर दी बाकी ते तू सुबह दा आया ही कोई नहीं ओ नहीं आया ते तेरा हमसाया तू क्यों नहीं कलाया नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने जनाब जिब्राइल ने मैनू हमसायां दे इन्ने हक बयान कीते ने मैनू डर लगदा सी किते मेरी विरासत दे भी हिस्सेदार ना बना दिते जावन ते तू एहसास ही नहीं कीता हमसाए दा एदा ते पहला हक बनदा सी तू इहदे घर दे अंदर गोश्त खलांदा कहंदा नहीं जेड़ा मेरे कोल मंगतियां दी तरह मंगण आएगा ओनू देना है किसी और नू नहीं देना मेरे मोहतरम भाइयों गोश्त तैयार करना है गरीबा मस्कीना मोहताजा जरूरतमंदा नूं ही गलाना है अल्लाहु अकबर बहुता मान ना करया कर बहुता तकब्बर ना करया कर मैनू जनाब महीने दियां कुर्बानियां कीतियां इन्हां नूं तां लभदा ही कुछ नहीं इन्हां दे पल्ले ते है ही कोई नहीं ना इंज दियां गल्लां ना करया कर अल्लाह ने तैनूं नवाज दिता है अल्लाह ने तेरे ते करम कर दिता है ते फिर लोकां नूं ताने मारन लग गया है लोकां नूं गल्लां सुनाण लग गया है इंज दे काम नहीं करने मेरे मुसलमान भाई अल्लाहु अकबर एहसास करया कर एहसार करया कर की करिए जी साडा अपना एडा वड्डा खानदान है हुण असीं गरीबां नूं ही दित्ती जाइए साडे अपने कोल एडा गोश्त कोई नहीं अल्लाह फरमांदे ने वायुसीरून अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा वमन युकशुह नफ्सिही फउलाइका हुमुल मुफ्लिहून
موت فرمایا او میرے بندے جڑے اپنی ضرورت دے باوجود بھی دوسریاں دے کام آندے نے اے رب نو بڑے ہی چنگے لگدے نے بڑے ہی پیارے لگدے نے لہذا میرے محترم بھائیو اللہ نے عطا کیتا ہے تسی احسار کریا کرو خیال کرو اپنے ہمسایاں دا سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدوں بھی جانور ذبح کریا کر دے تے سب تو پہلے اس جانور دا گوشت اپنے ہمسایاں دے گھر کلام دے سن گوانڈیاں دے گھر کلام دے سن اور بعد محدثین نے لکھیا گوانڈی بھی یہودی سی آپ دا ہمسایہ بھی غیر مسلم سی اسی تے ہمسائے مسلمان نے نمازی پرہیزگار نے انہیں ساڑھے شریک نے انہوں نے دئیے عدلے بدلے ہو رہے ہیں انہوں کلاؤ ساڑھے حل کلائے گا قربانی دا مقصد ہے آپ بھی کھانا ہے لوکانوں بھی کھلانا ہے دوسریاں دا بھی خیال احساس کرنا ہے اللہ اکبر اور تکبر غرور نہیں کرنا میرے مسلمان بھائیو رب دیاں کماں دے کمال بڑے ویکھنے ہتھی میں عروج تے زوال بڑے ویکھنے آج اللہ نے تینوں مالی وسعت دیتی اللہ تعالیٰ نے تینوں جناب مال عطا کیتا ہے تے تکبر غرور نہیں کرنا لوکاں نو تانے مینے نہیں مارنے انہاں دی غربت دا مذاق نہیں اڑانا تلک الایام نداولھا بین الناس اللہ فرماندے نے اسی دن بدل بدل کے لے کے آنے آج کسے تے ماڑے وے کیوں دی غربت دا مذاق نہ اڑایا کر انہوں تانے مینے ادھا کلو گوشت دینا ہے پائیا گوشت دینا ہے تے 100 گلاں بھی سنا دینیاں نے کی فائدہ انج دیاں سخاوتاں دا اللہ واسطے دیا کر نیکی کریا کر اللہ دے بندیاں دے نال رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نے ہتھی میں عروج تے اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے اکھی میں عروج تے زوال بڑے ویکھے نے تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے بھلاں جے غریباں دے میں بال بڑے ویکھنے اکھی میں عروج تے زوال بڑے ویکھنے کدی اللہ دا شکر بھی کریا کر اللہ تینوں گڈیاں دتیاں کوٹھیاں دتیاں اے جڑے روڑاں تے بجریاں کٹ دے پھر دے نے تیرے نالوں بہتے سونے ہوندے نہیں تیرے تو پیارے لگدے ہوندے نہیں پر اللہ تعالی نے تینوں نواز دتا تے تو تکبر کرن لگ جانا ہے تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے بھلاں جے غریباں دے میں بال بڑے ویکھنے بھلاں جے غریباں دے میں بال بڑے ویکھنے اکھی میں عروج تے زوال بڑے ویکھنے وچوں بھول ویکھنے وچوں بھول ہوندے اوہو جیڑا ہوندا اوہو جیڑا رب سونا چاہندا ہے ہوندا اوہو جیڑا رب سونا چاہندا ہے ہوندا اوہو جیڑا رب سونا چاہندا ہے اونج تے میں لوکاں دے خیال بڑے ویکھنے اکھی میں عروج تے زوال بڑے ویکھنے اکھی میں عروج تے زوال بڑے ویکھنے بختاں دی گل ساری شکلاں دی کیڑی گل بختاں دی گل ساری شکلاں دی کیڑی گل بختاں دی گل ساری شکلاں دی کیڑی گل مٹیاں چ رول دے میں لال بڑے ویکھنے مٹیاں چ رول دے میں لال بڑے ویکھنے اکھی میں عروج تے زوال بڑے ویکھنے احسان کریا کر اللہ واسطے گوشت لوکاں نوں کھلانا ہے غریباں مسکیناں محتاجاں دے کوئی فائدہ نہیں پھر انہاں قربانیاں دا اگر غریب عید والے دن بھی بھوکے رہن یتیم عید والے دن بھی بھوکے رہن وہ عید والے دن بھی ترس دے رہن لہذا قربانی دا مقصد سمجھو حضرات محترم چھٹی تھی آخری بات قربانی دا 6واں مقصد کیے اللہ اکبر صرف جانور دی گردن تے چھری نہیں چلانا
چلانی حضرات محترم ایسا جذبہ دل وچ پیدا کرنا ہے کہ اللہ دی رضا واسطے تو اپنی ہر چیز قربان کرنو تیار ہو جاویں قربانی اس چیز دا نام ہے اللہ اکبر اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو جس نبی ابراہیم علیہ السلام دی سنت پہ عمل کرنا جے اس نبی ابراہیم نے جانور تے اللہ دے رستے تے ذبح کرن واسطے نہیں سی لٹایا انہیں اپنا لاڈلا تے کو پتر اللہ دی بارگاہ وچ لٹا دیتا سی قربانی کرن والیا صرف 5 لاکھ دی قربانی کرن گل نہیں بننی اپنی ہر خواہش نو اللہ تے اللہ دے رسول دے تابع کرنا ہے اللہ اکبر ہر چیز رب دے رستے اندر نچھاور کر دین دا جذبہ پیدا کرنا ہے دل دے اندر پھر تیریاں قربانیاں اللہ دی بارگاہ دے اندر قبول نے اے سنی جرا اللہ دا قرآن اللہ فرماندے نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين اللہ رب العالمین نے پوری داستانی بیان کر دی تھی نبی ابراہیم علیہ السلام دی اللہ اکبر 85 سال دی عمر وچ رب کولوں مانگ کے پتر لے آئے رب ہب لی من الصالحین اللہ مینوں نیک پتر دی ضرورت ہے فبشرناہ بغلام حلیم اللہ فرماندے نے اسی تینوں بردبار بیٹے دی بشارت دینے ہاں اللہ نے پتر عطا کر دیتا ہے اے جڑا بیٹا ہے اے جڑا پتر ہے حضرات محترم ماں دی گود اندر ہے تے اللہ فرماندے نے ابراہیم جی اللہ جی پتر پیارا ہی اللہ جی مینوں بڑا پیارا ہے فرمایا بیوی نوں بھی لے پتر نوں بھی لے اللہ جی کی کراں فرمایا جا میرے گھر بیت اللہ مسجد حرام دے قریب جنگل بیابان دی اندر اولاد نوں چھڈ کے آ جا تے نبی ابراہیم علیہ السلام نے اے بھی نہیں آکھیا اللہ جی اجو ہی چلا جاواں یا مہینہ ایک پتر نوں ویکھ لواں کوئی مہینہ 2 مہینے کول رکھ لواں نہیں نبی ابراہیم نے بیوی نوں لے لے آئے پتر نوں لے لے آئے تے جنگل بیابان وچ چھڈن پہ جاندے نے اوے تو دکان چھڈ کے نماز پڑھن نہیں آندا نبی ابراہیم پتر جنگل چھڈن پہ جاندا ہی بیوی نوں بیابان علاقے چھڈن پہ جاندا ہی انج بیوی تے پتر نوں تے چھڑ دیتا ہے آپ تر پے نے بیوی پیچھے پیچھے میرے سر دے تاج دسو تے صحیح غلطی کیڑی ہوئی ہے جنگل وچ چھڈی جاندی ہو اے تے کی بنے گا میرا چھوٹا جہا لال اسی بھوکے پیاسے مر جاواں گے تے حضرت ابراہیم علیہ السلام کوئی گل نہیں پہ کر دے پوچھیا اے میرے سر دے تاج دس تے صحیح آپ چھڈی جانا ہے ناراض ہو کے چھڈی جانا ہے یا اللہ واسطے چھڈی جانا ہے اشارہ فرمایا اللہ دا حکم ہے او میریو ماؤں بہنوں بیٹیو تسی بھی گل سن لو اے نبی ابراہیم علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ ہاجرہ علیہ السلام جدوں اے گل کیتی نہ دسیا حضرت ابراہیم نے تے ہاجرہ واپس مڑ پیاں کہ میرے رب دا ڈرے تے اللہ پھر سانوں ضائع کدی نہیں کرے گا نبی ابراہیم او یار بڑا جگرے دا کم ہوندا ہے اپنی بیوی جوان تے پتر نوں جنگل وچ چھڈ کے آنا اے چھوٹی جی گل تے نہیں نا انج ابراہیم چلدے چلدے آ رہے نے جدوں ویکھیا اولاد ہن دسنا بند ہو گئی ہے کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ سنیا میں اپنی اولاد ایک حصہ تیرے گھر دے کول جنگل وچ چھڈی جانا اللہ اے تیری حفاظت دے اندر نے نبی ابراہیم باپ دا گھر چھڈیا اللہ واسطے قوم نوں چھڈیا اللہ واسطے بت توڑے اللہ واسطے چیخ نمرود وچ گئے اللہ واسطے وطن چھڈیا اللہ واسطے
بیوی تے بچے نو جنگل چھڈیا تے اللہ واسطے اج پتر دور بجن دے قابل ہو گیا ہے اللہ فرماندے نے فلما بلغ ما السعي قال يا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى اے میرے پتر اسماعیل اللہ فرماندے نے جدوں پتر دوڑن بھجن دے قابل ہو گیا باپ دا سہارا بنن لگ گیا ماں دا سہارا بنن لگ گیا اللہ فرماندے نے ابراہیم پتر نو زمین تے لٹا لے اے گلے تے چھری چلا دے تے آندے نے اے میرے بیٹے اسماعیل اللہ دا ڈرایا میں تینوں ذبح کرنا چاہنا وا ہائے غائے فیصلہ بادیا اج میں انج دی عظیم بیٹے وی کتھوں لے کے آواں جڑی ایڈے ماپیاں دے تابعدار ہون ایڈے تے ایک دن باپ نے خرچہ نہیں دتا تے دوجے دن آندا میں تینوں مار ہی چھڈنا ہے ایڈے تے پتر دی رضامندی دے حساب نالوں تے نکاح دی جناب امی نہیں پری تے پتر باپ دے گھر جناب سر وچ گولیاں مارن لگ جاندے نے ایڈے تے انج دا ماحول بنیا پیا ہے نا ایک دن باپ نے خرچے تو انکار کیتا ہے من مرضی تو انکار کیتا ہے تے یاراں لے کے باپ ہی قتل کر دیتا ہے اوے سونے فیصلہ بادیا اینو پتر کیا جاندا ہی تینوں باپ کیا جاندا ہی پتر میں تینوں اللہ واسطے ذبح کرنا ہے تے پتر بولیا اے فرما بردار بیٹا بولیا فیصلہ بادیو ایک گل تھپڑ مارن دی نہیں ہوئی گھروں کٹن دی نہیں ہوئی جائیدادوں بے دخل کرن دی نہیں ہوئی باپ کہندا پتر میں تینوں زمین تے لٹانا ہے میں تیری گردن تے چھری چلا دینی ہے تے پتر کہندا کالا یا ابت فعل ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین اے میرے ابا جی اے میرے بابا جی جو رب دا ڈرے تسی کر گزرو اللہ چاہیا میں صبر والے وچوں ہوواں گا اللہ اکبر نبی ابراہیم نے پتر نو زمین تے لٹا لیا ہے چھری ہاتھ وچ پھڑ لئیے اللہ رب العالمین فرماندے نے وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ ابراہیم جڑے انج دے نیکوکار ہون اسی انہاں نو بہتری جزا دیا کرنے اسی بڑا وڈا امتحان لیا ابراہیم کوڑوں فیصلہ بادیا اے دے نو بڑا امتحان کیے کہ باپ نو حکم پتر دی گردن تے چھری چلانی ہے باپ تے پتر نو بھوکا ویکھ کے برداشت نہیں کردا باپ تے اپنے بیٹے نو اللہ اکبر تکلیف اندر برداشت نہیں کردا میں تے اے اسی ظالم جو اپنے باپ نو تکے مارن لگ جانے اے اسی ظالم جو باپ نو مندا بولن لگ جانے باپ نو تے اونی دیر چین ہی نہیں آندا جتنی دیر باپ اپنی اولاد دا مکھڑا نہیں ویکھ لیندا اولاد کو سینے نل نہیں لا لیندا اللہ اکبر ایک ایسا عظیم بیٹا ابو جی تسی کر گزرو اللہ چاہیا میں صبر والے وچوں ہوواں گا لٹا لیا باپ نے اللہ فرماندے اسی بڑا بڑا امتحان لیا تے جدوں ابراہیم علیہ السلام امتحان اندر کامیاب ہو گئے نے تے اللہ فرماندے نے اسی پھر بڑی قربانی عطا کر دتی ہے دے بدلے اندر دمبا آ گیا ہے حضرات محترم کی پتہ لگیا اوے صرف جانور ذبح نہیں کرنا اپنی انا تے بھی چھری چلایا کر جانوری ذبح نہیں کرنا اپنے تکبر تے بھی چھری چلانی ہے جانوری ذبح نہیں کرنا اوے اپنی خواہشات تے بھی چھری چلا دینی ہے جانوری ذبح نہیں کرنا بلکہ ہر معاملے دی اندر اپنے رب دا تابعدار بن جانا ہے ہر معاملے دی اندر اللہ دا فرما بردار بن جانا ہے توجہ کریا جے غور کریا جے باپ بیٹے نے کیتی تیاری رب نو منانا ہے باپ بیٹے نے کیتی تیاری رب نو منانا ہے لکھ لکھ جان گئے اس تو واری رب نے منانا ہے باپ بیٹے نے کیتی تیاری رب کیا میرے گھر چھڑ بیٹے مانو سہولتاں نہ ویکھی بس ویکھی میرے نانو ویکھی میرے نانو بورا گبان گئی انہاں دی سواری بورا گبان گئی انہاں دی سواری رب نو منانا ہے
باپ بیٹے نے کی تیاری آج سوال کر کے میں چھڑ چلے ہو رب دی رضا یا ناراض ہو کے چلے ہو رب دی رضا یا ناراض ہو کے چلے ہو آسمان وال ہے انگلی الاری آسمان وال ہے انگلی الاری رب نو منانا باپ بیٹے نے کی تیاری باپ کہندا ذبح کراں تینوں دے نام تے بیٹا کہندا لے چلو ذبح دے مقام تے بیٹا کہندا لے چلو ذبح دے مقام تے میں نام وال نو سفر ہے جاری رب نو منانا رب نو منانا باپ کہندا بیٹا اپا کعبے نو بنانا رب دائے حکم اپا جلدی ادانا جلدی ادانا باپ بیٹے نے لائی اساری باپ بیٹے نے لائی اساری رب نو منانا رب نو منانا دلیز تیری چنگی نہیں دلیز تیری چنگی نہیں باپ دا پیغام بیوی نے پیغام دیتا آئے جدو شام آئے جدو شام دیکھیں دیکھیں جا لاتھ جا مگروں بماری رب نو منانا رب نو منانا صدیقی تانوں دسیا باپ بیٹے دی کہانی ہے صدیقی تانوں دسی باپ بیٹے دی کہانی ہے حج عمرہ زم زم اونا دی نشانی ہے اونا دی نشانی ہے ہر ایک ادا ہے پیاری رب نو منانا باپ بیٹے نے کی تیاری اللہ فرماتے ہیں قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین ساریاں گلاں دی ایک گل فیصلہ پا دیا ساریاں گلاں دی ایک گل قربانی دا مقصد کیے بیٹا کہندا ہے قال یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین بیٹا کہندا ابو جی اگر اللہ دا حکم ہے پھر کر گزرو تے اللہ دا حکم آ جائے پھر اوتھے اپنی جان دی بھی پرواہ نہیں کرنی اصل قربانی دا مقصد و منہج ہے قربانی دا مقصد اللہ نے بیان کیتا ہے کہ جتھے میرا حکم آ جائے اوتھے پھر ہر طرح دی قربانی پیش کرنی ہے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے